نعت دے رنگ وچ مولا رنگیا۔ ایہہ گانا شانا میں کی جاناں، میری غذا اے نعت نبی دی۔ ایہہ کھانا شانا میں کی جاناں، تے دشمن کوئی ستا کے ویکھے، ہتھ کوئی مینوں لا کے ویکھے، میں سرکار نوں عرض کراں گا، ایہہ تھانا شانا میں کی جاناں، میں سرکار نوں عرض کراں گا۔ میں کیوں آسے پاسے ویکھاں، میں کیوں غیر نوں متھا ٹیکاں، دھن پرایا بال کے سیکاں، عارضی جلوہ چلھے پاواں۔ میں نہیں کھاندا مٹن کڑاہیاں، میں کی کرنے چسکے وسکے۔ سوہنیا تیرے شہر دی چٹنی چنگی، دور دا حلوہ چلھے ڈھاواں۔ ولیاں ول جو رستے جاندے، اودھر نہیں بدبختے جاندے۔ اوئے ولیاں دے دروازے اتے 100 دے قاتل بخشے جاندے۔ پر اک گل دا خیال رکھیں کہ ریت دی کندھ تے چھت نہ رکھیں تے دو بیڑیاں تے لت نہ رکھیں۔ او ولیاں نال توں متھا لا کے ننگی تار تے ہتھ نہ رکھیں۔ ولیاں نال توں متھا لا کے ننگی تار۔ مرشد نال کنڈی اڑ گئی اے، اج دھول عیباں دی جھڑ گئی اے۔ ہو نیڑے لا ٹبیاں، اج ندی رحمت دی چڑھ گئی اے۔ ہک امی ڈھول دے مکتب چوں مخلوق خدا دی تر گئی اے۔ آواز درود سلاماں دی منکر دے نک تے لڑ گئی اے۔ آواز درود سلاماں دی منکر دے نک تے لڑ گئی اے۔ صدیق دا سینہ ٹھر گیا اے، ابو جہل دی بوتھی سڑ گئی اے۔ صدیق دا سینہ ٹھر گیا اے، ابو جہل دی بوتھی سڑ گئی اے۔ میں ناصر بھاویں نیواں، پر اکھ اچی تھاں تے اڑ گئی اے۔ مینوں ہن پار لا دے، بوٹ تیرے کول اے، تے اللہ دے پیار دا وی گھوٹ تیرے کول اے۔ جیویں چاہویں سوہنیا توں اوویں کر سکنا ایں، پوری کائنات the remote تیرے کول اے۔ جیویں چاہویں سوہنیا توں اوویں کر سکنا ایں، پوری کائنات the remote. سائیں سر تے ہوون تاں کھلے نہیں لگدے، آقا دے کملے وی جھلے نہیں لگدے۔ او جیہڑے نیں کمی آقا دے ناصر، کدی دنیا داراں دے تھلے نہیں لگدے۔ جیہڑے نیں کمی آقا دے ناصر، کدی دنیا داراں دے تھلے۔ جیہڑا عشق نبی وچ ڈول گیا، نسلاں نوں سمجھو رول گیا۔ آقا دے باجھوں دل تیرا، جیویں ڈاکو کمرہ پھول گیا۔ آقا دے باجھوں دل تیرا، جیویں ڈاکو کمرہ پھول گیا۔ تیرے منہ تے اوہو لگنا اے، جیہڑا رنگ توں ایتھے گھول گیا۔ مڑ سوچ لے کتھے ڈگیں گا جے پل صراط تے ڈول گیا۔ مڑ سوچ لے کتھے ڈگیں گا جے پل صراط تے ڈول گیا۔ ہک واری ماریا سد رو کے، آ سوہنا میرے کول گیا۔ لوکاں نے چمے ہتھ میرے، میں جتھے نعتاں بول گیا۔ ماں باپ تے بیلی وی بھل گیا جدوں ناصر سوہنے۔ خوش جانا چاہیدا یا رنج جانا چاہیدا اے؟ خوش جانا چاہیدا یا رنج جانا چاہیدا اے؟ ماہی دے دوارے اتے کنج جانا چاہیدا اے؟ جبریل دسیا اے تلیاں نوں چم کے، سوہنے دے دوارے اتے انج جانا چاہیدا۔ فریدا، مینوں منج کر تے نکی کر کر کٹ، نیواں ہو کے رہو تے رحمت رب دی لٹ۔ نیواں ہو کے رہو تے رحمت رب دی لٹ۔ اور دین تے دنیا پڑ چکی دے، چکر اس دے گول، مرشد کلی چکی والی تے رہو کلی دے کول۔